تے ابن بطوطہ۔ تھوڑی جہی بولی چینج کر کے وچ چسکا لوانا۔ رحلۃ ابن بطوطہ، محدث ابن بطوطہ، مصنف کتاب دے، فرماندن، میں افغانستان گیا سیر دے ارادے نال، اک مسجد تے میں نگاہ ماری تے بڑی خوبصورت مسجد۔ میں انہاں دے جیہڑے ہمسایہ سن مسجد شریف دے، میں انہاں نوں سدیا، میں کہیا، یار، ایہہ مسجد کنے بنوائی ہے؟ بڑا پیسہ خرچ کیتا ہے، بڑا خوبصورت اللہ دا گھر ہے، مینوں راز دسو، اینوں بنایا کس نے؟ مسجد دے ہمسایاں دسیا، ابن بطوطہ، مسلمانوں کی ایک بی بی کا ایک سوٹ تھا کپڑوں کا، تو اس کے ساتھ یہ مسجد تعمیر ہو گئی۔ سبحان اللہ۔ ابن بطوطہ فرماتے ہیں، میں حیران کہ عورت کے ایک سوٹ سے مسجد تیار، ماجرا دسو۔ انہاں دسیا، حضور، افغانستان دا جیہڑا بادشاہ سی نا، فلاں نام دا، توجہ میرے کرو، مینوں پتہ تسی 18 گھنٹے نیٹ چلاندے ہو، 24 چوں، میں جاننا۔ 24 گھنٹے چوں 18 گھنٹے نیٹ، قرآن دی جگہ موبائل لے لو۔ میں اللہ دے فقیراں دے بارے پڑھیا، اک بادشاہ گزرا ہے، اورنگزیب عالمگیر بادشاہ، رات نوں جدوں سمدا تے سینے تے قرآن رکھ کے سمدا۔ سبحان اللہ۔ اج اسی سمنے آں تے سینے تے موبائل رکھ کے سمنے آں۔ تے فیر ایہدا نقصان کی ہے؟ اکھاں وچ، گلاں وچ رنگ پیلا، چڑھدی جوانی وچ رنگ پیلا، گٹے نال گٹا اڑدا ہے۔ شٹیکو پہلوان، شٹیکو پہلوان۔ شادی کرو تے مہینے بعد طلاق، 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 طلاق۔ یہ نقصان۔ صحت مند پاکستان، او موبائل تہاڈی صحت لے گیا، صحت لے گیا، صحت لے گیا۔ ایمان بھی گیا نال، صحت بھی ختم۔ جاگ رہے ہو؟ جی، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں کہیا، حضور، ساڈے ملک دا بادشاہ سی تے بڑا ظالم، اوہدا وزیر سی رحم دل۔ بادشاہ سی ظالم، وزیر سی رحم دل۔ فلاں بستی دے مکین رہن والے غریب سن، نادار سن۔ بادشاہ ظلماً وزیر نوں آکھدا سی، انہاں تے ٹیکس لا۔ وزیر جانا ٹیکس لین، اگے ویکھنا بڑے غریب نیں، انہاں دا کھانا ہی نہیں پک رہیا، چولہا نہیں بل رہیا، کپڑے پھٹے پرانے۔ اوہنوں ترس آنا کہ یار، میں انہاں تے کاہدا ٹیکس لاں؟ اوہنے واپس آنا، بادشاہ پچھنا، اوہنے آئی جائی کرنی، اک واراں، دو واراں، تن واراں، چار واراں۔ آخری حکم بادشاہ سخت کیتا ہے، ٹیکس لیا، نہیں تے تینوں معزول کر دیاں گا، تیری وزارت ختم۔ وزیر گھر آیا ہے، ٹیکس لین نہیں گیا انہاں بستی والیاں تے۔ گھر آیا، وزیر دی گھر والی نیک سی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں، برطانیہ دے کلب خانے جا تے ڈانس کرن والی نہیں سی، شراباں پی تے انگریزاں نال۔ جی ہاں۔ سمجھ رہے ہیں ہمارے بات بھائی؟ وزیر کی بیگم ایسی نہیں تھی کہ امریکہ لندن کے کلب میں کافروں کے ساتھ شراب پی کر ڈانس کرے اور وزیر صاحب ادھر بیٹھے ہو، منسٹر۔ منسٹر ادھر، بیگم ادھر۔ پاکستان کی غیرت کدھر ہے بھائی؟ مولوی خراب ہے، مولوی خراب ہے۔ سچی گلاں دسدے، غیرت دسدے، مولوی خراب ہے، غیرت دسدے، بات ہے نا، حرام نہ کھاؤ، سود نہ کھاؤ، شراب نہ پیو، عزت نہ نچاؤ، کافراں کولوں دھیاں نہ بھیجو، اور رک جاؤ، پردہ کرو، مولوی خراب، مولوی خراب، خراب۔ تے جیہڑے نچان او صحیح۔ ہاں، وہ صحیح ہے۔ الٹی گل ہے نا، بزرگ صحیح آکھدے، وہ صحیح ہے۔ ہاں۔ چلیے کہ بس کریے؟ اگاں گل ٹوراں کہ بس؟ بھانڈا بھری گیا کہ اجے خالی ہے؟ بھر دینے۔ اچھا، وزیر گھر آیا، گھر والی تکیا پریشان سی، کہن لگی، میرا سر دا تاج، وزیر دی گھر والی، میرے سر کا تاج۔ وزیر اعظم کی، وزیر کی گھر والی اپنے بندے سے بول رہی ہے، میرے سر کا تاج۔ پتہ نہیں یہ کی بولدی ہے۔ پریشان ہیں؟ کہن لگا، ہاں جی۔ بادشاہ ٹیکس آکھیا نے تے وصول کراں گا، تے او بیچارے ٹیکس دے، انہاں کول پیسہ نہیں، میں پریشان ہاں۔ او محترمہ بی بی اندر گئی، انہیں اک سوٹ لیاندا کپڑاں دا۔ آ بھائی۔ سبحان اللہ۔ اپنے گھر والے نوں دتا، وزیر نوں، لے جا، ایندے نال دا پورے ملک دے اندر قیمتی کپڑا کونی، بادشاہ نوں دے، اینوں ویچ کے، فروخت کر کے بازار دے اندر جیہڑا ایندا قیمت پیسہ بدلہ ملے، انہاں بستی والیاں دی طرفوں اپنے ٹیکس دی قیمت وچ ادا کر لوے، پیسہ رکھ لوے، میں ایہہ اپنا کپڑا دینی ہاں۔ وزیر گیا، بادشاہ دے سامنے کپڑاں دا سوٹ ان سیتا سٹ دتا۔ بادشاہ کہن لگا، میں تینوں ٹیکس کہیا، توں کپڑا لیاندا ای۔ کہن لگا، جی او غریب نے، میری گھر والی ترس کیتا ہے، میری پریشانی ویکھ کے انہاں سوٹ دتا ہے، ایندے نال دا قیمتی ملک وچ نہیں، لہذا او اینوں تسی فروخت کرو، جو پیسہ ملے انہاں دی طرفوں ٹیکس وچ کٹ لو، ادا کر لو، ایہہ میری گھر والی دتا ہے۔ بادشاہ کہن لگا، وزیر، میرے ملک دے وزیر دی گھر والی عورت، او ہووے رحم دل تے میں ہوواں ظالم، گل نہیں بندی۔ میں ٹیکس معاف کیتا، لہذا کپڑا لے جاؤ، میری طرفوں اپنی گھر والی نوں دیو، اینوں سوا کے تے اپنے تن تے پا لوے۔ وزیر لے کے واپس آیا، گھر والی دے سامنے سوٹ سٹیا۔ او بی بی کہن لگی، اینوں ویچیا نہیں؟ او کہن لگا، جی کپڑا گیا بادشاہ دے سامنے، انہیں تکیا، ماجرا پچھیا، میں آکھیا گھر والی دا سوٹ ہے، ویچ، بدلے چ ٹیکس ادا کر۔ انہیں کہیا میں ٹیکس معاف کیتا، کپڑا واپس لے جا، انہوں سوٹ سوا کے تے او بی بی پہن لوے۔ ہن وزیر دی گھر والی دا جواب سن۔ او بھائی۔ سبحان اللہ۔ وزیر دی گھر والی کہن لگی، میرا سر دا تاج، ایہہ جیہڑا میرا کپڑا سی نا، ایہہ بادشاہ دے اگے پیا رہیا تے بادشاہ نے اپنی نگاہ ماری۔ سبحان اللہ۔ فرمایا، میرے ان سیتے سوٹ تے غیر مرد دی نگاہ جاوے تے میں اونوں سوا کے تے پاواں تن تے، فرمایا، میری غیرت گوارا نہیں کردی۔ سبحان اللہ۔ فرمایا، میں کوئی نہیں پانا، اینوں بازار ویچ، جیہڑا ایندا پیسہ ملے اوندے نال اللہ دا گھر مسجد بنا۔ سبحان اللہ۔ ابن بطوطہ ہے، اس بی بی the غیرت دے او کپڑے دے نال اے جناب اج مسجد شریف بنی کھڑی افغانستان دی، بڑی خوبصورت مسلماناں دی وراثت ہے، انج دیاں۔